دا تعارف اج دی رات او رات ہے جڑی گناہگاراں نوں ہور پڑے دی رہندی ہے۔ یہ 9 محرم دا دن نہیں جس دن ہور دے ذہن سوال اٹھا کہ جو ساریاں فوجاں تے لشکر ایک غریب کو مارن پیان دن، یہ دا جرم کیا ہے اور میں کتھاں کھڑا؟ اس ایک سوال نے جناب ہورنو بھائی جرنیل نہیں کبدے رہندے، کیونکہ یہ جیاں لمحہ آئے جو جناب ہور دے بدن وچ کپ کپی تاری ہے، بدن وچ ارتعاش ہے، ہور دا وجود کم دا پائے۔ نال علیہ ساتھی پوچھا ایڈا بہادر 1000 سپاہی دا سربراہ تیری عجیب حالت کیوں بن گئی ہے؟ آدھے سچیں دا کھڑا ایک قدم دے فاصلے تے کھڑا، اگر ایک قدم انتے چاہداں تا جہنم مقدر بن گئے، جے ایک قدم حسین علیہ پاسے ویداں تا جنت ٹر دی ہوئی نظر آندی ہے۔ بتا اپنے آپ نال گل کر کے آدھے ہور کداں گھاٹے دا سودا نہیں کر سکدا، میرا قدم نہیں ویسی جتا حسین ابن علی کھڑا ہے۔ آج دیاں راتیں نوجوانوں شب عاشورے جڑے انسان کو ہور علی صف شامل کریں دیئے۔ آج دی رات بڑے بڑے خطاکار، بڑے بڑے گناہگار جڑے زمانے دے امام نال زیادتیاں کر چکے ہوں دن، زمانے دے امام دا دل دکھا چکے ہوں دن، کہ شب عاشور علی رات تھوڑے سارے دل زمانے دے امام نال مانوس کریں دیئے، جڑیں دیئے، تو ساریاں جڑی زیادتیاں اور ظلم وقت دے حسین نال میرے خیال ہی تو سمجھ گئے ہو سو کہ میری مراد اس وقت دا حسین تیرا 12واں امام ہے۔ اس وقت پر دے غیبت جنہ من والا، کلہ رومن والا، کربلا دے سارے شہیداں دے خون دا وارث۔ آج رات صرف تساں پریشان نہ ہو، آج رات صرف تساں غمگین نیوے، آج دی رات سب تو زیادہ دکھی تھوڑا 12واں امام ہے۔ آج سب تو زیادہ غمگین حسین دے خون دا وارث ہے۔ مومنین کرام آج رات صرف تساں نہیں جاگنا، زمانے دے امام نے بھی جاگنا ہے۔ آپ دسا انہیں جگر تکے پہ گزر دی ہو سی جندے ذہن چہالے تک بھی علی دیاں دھیاں دے وین محفوظ ہوئے، جندے حالے بھی وین لکھے کھڑے قسمت گھن مجھنے نہ کربلا، مظلوم کربلا دی لتان دی آلے پاسے۔ میں ہر چہرے دی زیارت بیٹھا کرے نا، اور ہر چہرے تو میں وہ اندازہ پیا ہوں دے کتنی محبت نال، کتنی عقیدت نال فکر حسین بیٹھا سن دیں۔ قسمت گھن مہینے نا کربلا، مظلوم کربلا دی لتان دی آلے پاسے، تیرے بار میں امام نال منصوب کچھ وین لکھے کھڑیں۔ تھوڑا جیاں بندہ متوجہ ہوئے، تھوڑی جیاں عربی جاندہ ہوئے، تھوڑا جیاں ترجمہ جاندہ ہوئے، وہ کو مزید پرسے دی ضرورت نہیں پوندی، کہیں عالم دے نہیں، ذاکر دے نہیں، خطیب دے نہیں، زمانے دے امام دے منہ چو نکلے ہوئے اپنے جملے تے دکھاں دے بھرے سناما نوجوان مظلوم دی ذری دے لتان دی علیہ پاسے لکھا کرے السلام علی شیب الخزیر، میرا سلام ہوئے اس دہڑی تے جڑی پتران دے رات رنگین ہو گئے۔ میں بھی حوصلے نال چند 17 سن ایسا اور پاریاں دا اکھاں میں تیار ہو دیا کہ کس ویلے رنگین تھی یہ غریب دی داڑھی، پتہ نہیں کیڑے جوان دا خون ہا، اللہ جانے کیڑی رات جڑی شبیر داڑھی تے لئیے تے رو رو کے آدھا حق ازال کا جدی رسول اللہ، میں نانے کوئی میں وانج مرسان
میں این رنگ اپنے نانے دے سامنے ون کھڑساں السلام علی بدن السلیم میرا سلام ہوئے اس بدن تے جے کو امت نے لٹ گھدا ہا برادران کوئی جیڑا مسافر ہوئے مزدور ہوئے اللہ نہ کرے پردیس جو موت آ ونجے جدا لاش وطن تے ویندی کوئی نہ کوئی رحم دل بھی نہیں تا کوئی نہ کوئی این جی او والے کفن پوا چھڑے دیں کوئی عیدی والے کوئی مختلف این جی او والے یا کوئی کمپنی دا مالک سارا پورا جنوبی پنجاب مزدوراں دا بھرا میں کدی نہیں ڈٹھا کہ کہیں مزدور دی لاش وطن تے آوے تے کفن نہ ہوئے تیرا بارواں امام آدھے السلام والا بدن السلیم کفن نہ دے میں نہ او تا نہ لٹنا جڑا زینہ پوایا ہا اللہ رحم کرے نہ کوکاں تے جڑی رحمی دی رات پہ اٹھ دیاں اللہ رحم کرے نہ آوازاں تے جڑی رحمی دی ڈھل دی رات بطول دے پدر دے غمت پہ روندیاں نوجوان اساں اس وقت دے گناہگار ہیں اس وقت دا حسین تیرا 12واں امام ہے حلقے کھڑ گئے مصلے تے کھڑ گئے ماتم کریں مجلس سن دیں جس رنگ غریب دی عزاداری کریں دیں یاد رکھیں اج زمانے دا حسین دوہیں بڑی ودا کے تیری انتظار بیٹھا کریں دیں ساری رات لنگر کھاون جو نہ گزاریں ساری رات سبیلہ پیوانے جو نہ گزاریں اون ویلے پیویں جدہ تنو یقین تھی ہونے لگے ان میری اکھاں دے آنسو مقدے پائیں اتنا پانی پی گنا جو زینب دے بھیرا دی غربت چاندہ آنسو نوجوان اور ساری رات سڑکاں تے روڈاں تے باہمنا نہیں میں منت کر کے اکساں تیری کیفیت تو پتہ لگے نال گزر دے ہوئے بندے نو محسوس ہوئے کوئی نہ دا بڑا نقصان تھیون والا چاند 17 مسائب تا میں بعد جو پڑھنے میرا دل دے میں ساریاں تو لکھیاں 17 سنا چھوڑا یقیناً آج دی رات جی میں آوازاں دی پہ کوئی تعارف دی محتاج تا نہیں اس سارے علاقے دے بڑے متدین مسائب خانن کوئی رات دا تعارف ایک لفظ نل کرویں دے ہن کہ اے او رات ماما بھی ہن تے پوتر بھی ہن اے او رات بھینی بھی ہن تے بھرا بھی ہن اے او رات پھوٹیاں بھی ہن بھتریجے بھی ہن فرمائے دیاں جڑی آمان علی رات آئیے ماما ہن بچڑے کوئی نہ بھینا ہن بھرا کوئی نہ پھوٹیاں ہن بھتریجے کوئی نہ ظلم دی رات آمان والین اجرکم علی اللہ یہ رات یہ تھوک ساکو زمانے دے امام تک پہنچاؤں ہے السلام علی بدن السلیم السلام علی شیب الخزیر مومنین کرام اگلا جملہ سب تو بہترین خوشبو اللہ نے کائنات حسینی رنگ دی بنائی ہے جیڑی خوشبو حسینیت دی ہے بھی کسی شے چ نہیں آ سکتی حبیب ابن مظاہر اور مسلم ابن اوس جا تو سجان دے کہ دوہیں حسین دے بڑے وفادار سجانے کہ دوہیں کوفے دے بسدے ہیں اور دوہیں اکبر دے بابے تے قربان ہوئین کربلا مومنین کرام چنگا دوست چنگا سجان چنگا تعلق ہمیشہ انسان کو نجات تک پہنچائے ہے حبیب ابن مظاہر انہاں لوگاں چوئے جنہاں حسین نے خط لکھا ہا کہ انہاں لوگاں چوئے جنہاں کوفے اللہ نے اکبر دے بابے دو خط لکھا ہا جنہاں حبیب کو پتہ لگے کہ حسین دے رستے باندھیں اور حسین نہیں آ سکتا کوفے تک وقت کوئی عجیب جذبہ نے حبیب ابن مظاہری گھر لگا آئے
میں خود روایت پڑھیے اپنی دھیاں تے بھیڑا کو آدھے کہ ہویا جے حسین سادے تک نہیں آ سکا جتنا حسین دیاں بھیڑا بیٹھیاں تساں تیاری کرو اساں انہیں تور ونجڑے اے ہن وفا کرن والے اے ہن دل نال خط لکھن والے جڑا سامان بھریندے پین حبیب ابن مظاہر کوفے دی گلی جو گزردا پے جناب مسلم ابن اوسجا ایک دکان تے کھڑے کوئی شے خرید پیا کریں دا حقل ماری حبیب ابن مظاہر مسلم کی پیا کریں نے جناب مسلم نے عرض کی تھی اے حبیب بس ہن دہڑی سفید ہو گئی ہے ریش و محاسن سفید ہو گئے آیا بازار مہندی خرید کرن میں چاہتا ہمیں اپنی دہڑی دا رنگ تبدیل کرا ہا مومنین کوئی ایسا گہرا سوال کیتا ہے جناب حبیب ابن مظاہر مسلم ابن اوس جدو دیکھ کے آدھے اون رنگ دا کہڑا فائدہ جڑا کچھ دیاں بعد خود بخود لہ ونجے یہ رنگ کو چھوڑ میرے نال کربلا جل حسین آیا ودے تے کو حسینی رنگ چ رنگین نہ کر چھوڑا تین حسینی رنگ چ رنگین کر چھوڑا حسینی رنگ تو چنگا رنگ اللہ نے کائنات چ نہیں بنایا وقت این رنگن ایڈو ہے سجان حسینی رنگ حسینی کردار این رنگن ایڈو ہے سجان حبیب ابن مظاہر تے مسلم ابن اوسجا این رنگ چ محبت حسین چ فناہ تھیں فدا تھیں این رنگ چ وفا کیتی نے ازادارو انہاں دے پور ونجن دے بعد انہاں دے لہ ونجن دے بعد انہاں دیاں لاشاں چاون دے بعد ہی حسین اہدہا اینا اینا حبیب میرا حبیب کین رہے اینا اینا مسلم میرا مسلم کین گیا اتنی تا وفا کیتی نے جو انہاں دے پور ونجن دے بعد بھی اکبر دا بابا انہاں دی وفا کو یاد کر کے سریندہ رہ گئے آما انہاں لفظاتے جڑے میں تھوڑی خدمت پہنچا ہونا چاہتا ہوں شب عاشور امام حسین علیہ السلام نے خطبہ دیتا ہمیشہ سامنے اگر استاد پڑھیندا پائے تو اپنے شاگردان خطاب کرے سی اگر ڈاکٹر کوئی میڈیسن لکھ دے بیٹھے وہ مریض نال اسی لہجے وچ کلام کرے سن جی میں سامنے اللہ مخاطب ہوندے انہیں انہوں مخاطب کیتا ہے رہندا ہے مومنین حسین دے سامنے سجنہ دا مجمع لگا ہویا ہا ماشاءاللہ بڑی توجہ نال سماعت پر فرمے دے وے اس واسطے میں بھی چاہتا اس شدت دی گرمی ڈھیر سارے جملے پہنچا گنا مظلوم کربلا دے سامنے جیرا مجمع بیٹھا ہے تے حسین نے خطاب کیتا جس لفظ نال مولا نے حقل ماری اگر میں یہ لفظ تھوڑے تک پہنچا گدا آج دی رات دی مجلس دا حق ادا ہو ویسی اگر یہ ہکو جملہ بھی نوجوانہ تک پہنچ گیا ممکن ہے تھوڑی ساری سوچ بدل سکتی ہے امام حسین جدہ سجنہ نال کلام کرنے لگن ایک حقل ماری سامنے آلانو حسین فرمیدن یا بن الکرام او شریفہ دی اولاد او شریفہ دی اولاد مننا پوسی اے لفظ استعمال کرنے دے بعد حسین قیامت تک دنیا لنو ہی قانون بیتا ہے کہ ہر کہیں دے واسچ نہیں حسین دا ساتھ لے سکے ہر کہیں دے واسچ نہیں حسین یک دی کشتی تے سوار تھی سکے حسین دا اوہ ساتھ دین دے جڑا خود بھی شریف ہوئے شریفہ دی اولاد ہو جڑا شریف بھی ہوئے شریفہ دی اولاد ہوئے یہ صرف شب عاشور تک قانون نہیں جو حسین دا ساتھ شریفہ نے بنا قیامت تک شریف مزاج حسین دا ساتھ ریسی حسینیت دی خوشبو ہر کہیں جو نہیں آمنی جن دے دل و دماغ دے ہوتے اکبر دے بابے دی شہی ہو سی میں دوسری مرتبہ اے جملہ عمدن ریپیٹ پیا کرینا مومنین اے وہ رات ہی نے
جی میں سال وچ لیلۃ القدر ہکا رات ہے نا، اندر مقابلے اللہ نے بئی رات نہیں بنائی، کائنات دے گناہگاراں کو ہور بناون واسطے اور زمانے دے حسین تک ملاون واسطے اللہ نے اج دے مومناں نوں لیلہ عاشور عطا فرمائی۔ اج پہنچ سکدے زمانے دے امام تک، اج ڈھیر سارے وعدے کر سکدے شب عاشور علی اکبر دے بابے دے نال، ڈھیر سارے وعدے کر سکدے ان زمانے دے امام نال جڑا پردہ غیبت وچ کلھا بیٹھا رہندا ہے، میت ہک ہوندا ہے، وارث ڈھیر ہوندے ہیں، میت ہک ہوندا ہے، وارث ڈھیر ہوندے ہیں۔ اللہ نہ کرے کہ تیں پھڑی ہوئے، فاتحہ خوانی ہوئے، کوئی سجن دوست آوے، شرفا تعارف کرویندے نے مرحوم دا بیٹا ہے، اے مرحوم دا چھوٹا بیٹا ہے، اے بھتیجن، اے بھانجن، اے رشتہ دار بیٹھن۔ مومنین کرام میت ہی کون دے، اللہ جانے میں کتنے شرفا تک اپنا لفظ پہنچا کے انسان میت ہی کون دے، وارث ڈھیر ہوندن، ایڈا مظلوم ہے تیرا باہواں امام، میت ڈھیر ان وارث ہی کے۔ اللہ جانے اکبر دی جوانی نو ڈھیر روندا ہے، اللہ جانے عباس دے بازواں نو ڈھیر روندا ہے، اللہ جانے مظلوم دے بھج دے گھوڑے تو اوکھے لہمن نو ڈھیر روندا ہے۔ میرے خیال وچ تیرے ہر امام کوئی یو درد کھا گیا ہا، چادر زینب دی ہے لٹن والا شمر جیاں بے حیا ہا۔ اللہ تیرے پرداداراں دے برکاں دی حفاظت فرماوے۔ مومنین کرام آج دی رات ہور جیاں خطا کار، ہور جیاں گناہگار، میری زبان کو جرت نہیں، میں بار بار حضرت ہور جائیں تائب ہستی نال ایسے الفاظ منسوب کریں دا رہا، شاید کہ میں اپنا خطاب اتنا طولانی نہ کرنا ہا، پر توجہات دی وجہ تو میں مناسب سمجھ دا پیاں کہ میں یہ جملہ بیان کر چھوڑا۔ مومنین کرام جتنا حسین کو زینب نے وسدہ ڈٹھے اتنا کہیں نہیں وسدہ ڈٹھا۔ مدینے کل لے کے نا مدینہ ہکا زینب جائے حسین کو نانے دی جھولی چی سمدہ ڈٹھے، ایا آلیہ ہے جائے نانے دے کندھا تے ڈٹھے، ایا آلیہ جائے حسین کو باب علی دے سینے تے سمدہ ڈٹھے۔ مومنین ایا زینب جائے حسین دا جھولا جبریل کو جھولیں دا ڈٹھے ہے۔ میں آدھا رانا جی میں زینب وسدہ ڈٹھے، یہ میں حسین کو کہیں بھین وسدہ نہیں ڈٹھا، جی ذہن حاضر ہوئے دا اگلا لفظی حق چھوڑا، جی میں زینب وسدہ ڈٹھے، یہ میں وسدہ ہی کہیں نہیں ڈٹھا، جی میں زینب اجڑدہ ڈٹھا ہے۔ اللہ اکبر، یہ میں اجڑدہ ہی کہیں نہیں ڈٹھا۔ مومنین کرام جڑا اٹھا تے چڑھ کے آئی ہیں کربلا علی دیاں نوحاں تے دھیاں، یہ پہلی دفعہ زینب نے اپنے مظلوم بھرا دی بے ادبی ڈٹھی، پہلی دفعہ حسین دی غربت ڈٹھی ہے، حسین دی بہن جڑا ہور اگھاں ودھے حسین دے گھوڑے دی لگام وچ ہاتھ پاتا، اچانک آگیا تا ذہن انہیں بدلا کہ این دھرتی دے اتے کوئی ایسا بھی ہے جڑا حسین دے گھوڑے دی واگ وچ ہاتھ پا سکدا ہے۔ مومنین کرام بھیرا دی اے مظلومی دے کے شہید شوشتری لکھے، شہید شوشتری لکھے کہ بھیرا دی غربت دے کے محملہ چ بہ کے زینب اتنا اونچا رنی ہے نا جو واگ پکڑن والے دے کنا تک آلیہ دے رومن دی آواز آئی ہے۔ یہ توجہ نہ جڑا اج دی رات اور معافی منگن واسطے حسین دی خدمت چ گیا، عزادارو حسین تا معاف کر چھوڑا، مگر ہور دے ہاتھ کمب دے ہن، مگر ہور دی اکھاں چوں آنسو نہ رک دے، بطول دا پتر اگھاں ودھے شل اپنے غم وچ کڈا نہ روئے۔ ماحول ماشاءاللہ ٹھیک ہے، کوئی اتنی بے چینی نہیں، پر محبت کو دیکھ کے میں الفاظ زیادہ پہ پڑھدا۔ مومنین کرام حسین معاف کر چھوڑے مگر ہور دی زبان کمب دی ہے، حسین معاف کیتا ہے مگر ہور اک چاہ کے نہیں رہدا۔
غریب کربلا نے اپنا ہاتھ ہور دی ٹھوڑی دے تلے رکھے فرمیندن شریفاں کنو غلطیاں تھی ویندیاں جڑا میں معاف کر چھوڑے گھبراندا کیوں ہے ادا مولا تھوڑی تا معافی تے یقین ہے میں کو وہ وین نہیں بھول دے صدقے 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 جنہ دا ذہن حاضر رہا میں کو وین نہیں بھول دے جڑا میں تھوڑے گھوڑے دی واگ وچ ہاتھ پاتا ہا زہرا دیاں دھیاں کو جنگلہ چ روامن والا مولا میں جائے خطا کار کیا بطول دیاں دھیاں بھی میرے تے راضی ہیں یا کوئنا اجرکم اللہ اجرکم اللہ نوجوان شرفاء پڑھا لکھا مجمع یہ آج رات زینب کو روامن علیکم علی دیاں دھیاں کو روامن علیکم معافی مل سکتی ہے پہلے سارے گلتا او خطامتا نہیں تھیاں یا امام زمان یا امام زمان سارے جو کوئی ہو جیاں گناہگار کو نہیں بیٹھا جائے حسین دے گھوڑے دیوار کی چاہت سارے کلو غلطیاں تھیں سارے کل خطامت تھیں اساں اذانہ دی پرواہ نہیں کی تھی اساں سجدہ دی پرواہ نہیں کی تھی اساں دھیاں تے بھیڑاں تے برکاں تے توجہ نہیں کی تھی مولا اساں گستاخ ہیں مولا اساں خطا کار ہیں مولا اساں گناہگار ہیں نوجوانوں کدا سوچا نے اے جڑی ہے نا 10ویں دی فجر تے آذان علی اکبر مشہور ہے اساں سن دے وے سارا سال کوئی پتھر مزاجی ہووے جگو کدا ہنج نہ آوے جڑا آندی نا علی اکبر دی آذان ایک باری ٹھڈا سہتا نکل ویندا ہے 10ویں دی رات تو پہلے حسین دا مؤذن کوئی ہو رہا لیکن جڑا رات ڈھلن لگی ہے حجاج ابن مسروق کو فرمیندن اج تائیں نہیں لیونی اج نانے دیاں شکلاں آلا تاکہ قیامت تک میرے جوان میرے اکبر دی آذان کو یاد کرے سن انہاں سجدے کو نہیں بھولنا امام زمانہ زہرا دا بچڑا اسا خطامہ منین اسا مجرم ہیں لیکن اسا ہور تو زیادہ مجرم کوئی نہیں مولا انہاں عزاداراں تے نظر رحمت فرما پروردگار اللہ تن واسط امام زمانہ دا سارے کلو جیڑیاں گستاخیاں سارے کل جیڑیاں غلطیاں مظلوم دے حق چ ہوئیں یا مظلوم دے پردہ غیبت چ بہمان والے بچڑے دے حق چ تھئیں اساں سارے معافی دا اعلان کریندے ہیں اج دی رات ہور نہ بنایا بھئی رات پتہ نہیں کہ کو نصیب ہو سی یا نہیں پتہ نہیں اگلی 10ویں دی رات اوبے حسین جڑے حسین نوجوان میں مصیب دا پہلا جملہ پڑھا کوئی تیرے کل پوچھے نا جو عباس کون ہے ہائے ہائے کوئی پوچھنے حوصلے دنال کوئی پوچھے عباس کون ہے کوئی لمبا چوڑا تعارف نہ کرا میں ایو ہکو لفظ چاکیں جائیں دے آسرت زینب کربلا جائیں دے آسرت بطول دیاں دھیاں بل کے پاکے باس سبحان کے اللہ اکبر ماشاءاللہ ہر اشک بار ہے آج سینہ پیارا نہیں کرنا دل آنکھیں تا ماتم کرے دا آویں میں کدہ مطالبہ نہیں کیتا میں مصیب دے دوران آکھاں سینے تے ہاتھ مار سر تے ہاتھ رکھ نہ تیری اپنی عقیدت تھوڑا اپنا جذبہ تیری اپنی محبت مومنین کرام کون عباس ام البنین دا بچڑا حیدری شجاعت دا وارث کلابیہ خاندان دی دلیری دا کلہ مالک 4 پتر اللہ نے عباس دی مان و عطا فرمائے ہن نات فاطمہ پتران دی وجہ تو ام البنین سریندے ہن مومنین کرام ایڈی کوئی وفا دی ملک عباس دی ماں 4 پتر بطول دے بچڑے تے قربان کرن دے بعد جنت البقیع آ بہوے ہا غازی دی ماں اپنے نلگاہ ہی کر کے غائن کرے ہا تیاد یہی پتہ نہیں میرا اللہ میرے بچڑاں بطول دے پتران الوفا کیتی ہے یا کوئنا نوجوانوں وقت جنت البقیع میں دعا کرنا خدا گھنونی جنت البقیع جس ویلے بندہ گیڑی جو داخل ہون دے ایویں بائیں پاسے عباس دی ماں دی اجڑی ہوئی قبر نظر آندی ہے
لگی ہوئی ہے جنت البقی اللہ اکبر اللہ اکبر اپنے غم مچ کر رہنا رہو وہ آخری عزادار تک جت جگہ مل منجنے جت کھنے اتھے زینب دے بھرا کو پرسا لے چھوڑے مومنین کرام 4 قبریں چا بناوے ہاں 4 قبریں دے نشان ایک بچڑے دا نا چا لکھیا ام البنین ایک پوتر دا نا چا کے وین کر کے روے ہاں والا کیا کریا 4 قبریں چا مٹاوے ہاں ایک قبر چا بناوے آتے لکھیا حسین ابن فاطمہ وط حسین دنا دا وین کرے ہاں ازادارو ایک دمحال جناب ام البنین نے آکھے ہائے حسین زکی بکری دے لفظ ہن ہائے حسین کندھلے پاسو آواز آئیے ہائے عباس ام البنین پچھا مڑ کے ڈٹھے کون ہے میرے بچڑے تے وین کرنا والی ڈٹھے ایک کالے بھرکے علی پردہ دھارے جدہ ہاتھ پاسے تے ہے آدھی تو میرے حسین کو روان آئی ہے میں تیرے عباس میں اپنے حسین کو رو میں اپنے عباس تے رو اجرکم اللہ ازادارو یہ جو 6 مہینے لگن بطول دیا نوحہ تے دھیاں کو کربلا تک ہیں دیاں علی اکبر تے عباس ادھو ہیں چاچا تے بھتریجا رسول زادیاں کو محملہ تے چڑھیں دے بھی ہن لہیں دے بھی ہن چڑھیں دے بھی ہن لہیں دے بھی ہن وقت سنے ازادارو اکبر تے عباس محملہ تے بطول دیا دھیاں نو سوار بھی کریں دے ہن لہیں دے بھی ہن یہ جو ایڈا لمبا فاصلہ ہا 6 مہینے جدہ رستے چ رات آوے ہانا خیمے لگ ونجنا کالینا بچ میں دیا ہن آرام نال سم ونجنا بطول دیا تھکیاں ہویا دھیاں وقت سنے ازادارو آرام نال سم ونجنا ہا بطول دیا تھکیاں ہویا دھیاں نئی سمدہ ام البنین دا بچڑا عباس قبضہ تلوار تے ہاتھ ہو گیا ساری رات جاگ کے پہرا دے رہا اجرکم اللہ بڑے دردان لے آزادار ذرا اپنی آواز آزاد کر کے رو تاکہ دنیا لینو پتہ تا لگے جو رحمی دی رات سرگود دے آزادار زینب دے اجڑن دے رون دے پائن مومنین خرام میں کیڑا کیڑا لفظ پڑھنا تے کیڑا کیڑا غربت دا جملہ چھوڑا ازادارو جس ویلے نہیں ہویا تے بطول زادیاں محملہ تے سوار ہوئینا میں کہیں روایت جو نہیں پڑھا کہ جتنا عرصہ عباس تے زینب ٹر دے رہنا جو غازی دا گھوڑا کڑاں آلیا دے محمل دے نال ٹر داریا ہوئے کئی میل تک غازی گھوڑا دوڑاویں دہا میں نیزے دی نوک نال رستہ بنا کے آدھا ہٹ ونجو کائنات دی وڈی پردادار پیاں دے ہٹ ونجو بطول دیا دھیاں پیاں آدھین میں آدھا مولا عباس جنگلان دا رہا کوئی آمن والا قافلہ آج رستہ ودا ہٹیں دیں ہوں ویلے آمیاں جدہ 5 لاکھ بدماش آلیا دے کھلے ہوئے وال بدھ ہوئے ہاتھ ٹولن دا راہ نہیں ملدا دیوارا نال اجرکم اللہ حق ادا کر چھوڑنے آزادارو آج جنگلہ چ بھینی دے راہ بدا بنے نئے ہوں ویلے آکے دیکھیں ہاں جدہ بدماشا دی بھیڑی ٹولن دا راہ نہیں ملدا آئیں ایک موڑ تے کئی گھنٹے آدھی آئی راہ دے وہ میں ودی پردادارا میرے خیال جو تھوڑی محبت اور عقیدت شامل ہو گئی ہے میں مصیب دیا چند 17 تلاوت کر چھوڑا ازادارو میں لفظ خود پڑھے بلکہ میری کوشش ہو دیئے میں کوئی نہ کوئی مدرک لینا ایرانی علماء بڑے نفسیات دے قریب مصیب دیا 17 پڑھ دیں وہ دن مدینے کل گھن کے کربلا تک عباس نہیں ستا مدینے کل گھن کے کربلا تک لفظ سنائے نوجوانوں مدینے کل گھن کے کربلا تک عباس نہیں ستا وقت کربلا کل گھن کے شام تک زینب توجہ جدہ غازی دے سران دی آیت حسین ادا الیوم نامت آیونن بکا لم تنم غازی جڑے تیرے در کلو نن سمدے غازی جڑے تیرے در کلو نن سمدے انہا راج سمنے
تے جیڑیاں ہون تک تیرے آسرے تے سمدیاں آئیاں شام تک تیریاں بھیناں نہ نیندر اور ایو وین محیج الاحزان والے نے لکھا ہے جڑا زینب آئیے نا ماں دی قبر تے پھڑ نہیں سنگی جھڑ پئی آدھی من سحر اللیالی قد امینا زینب ماں دی قبر تے آدھی اون ویلے دیکھیاں جڑا بھراما دے قاتل تیریاں دھیاں نو جگے دے رہا ہے اما اس ویلے دیکھیاں جڑا بھراما دے قاتل سن سمال نہ رہند اللہ اکبر اجرکم اللہ اجرکم اللہ ازادارو چڑھ پہ دہویں دری بس آ گیا مسجد دے قریب آ گیا چڑھ پہ دہویں دری لٹ پہ گئی زہرا دے بھاگتے میں جیڑے معصوم دی یا جیڑے شہزادے دی روز شہادت عاشور شہادت پڑھدا نا میں اترے لفظ ترے جملے عمدن احدرانا چڑھ پہ دہویں دری لٹ پہ گئی بطول دے بھاگتے امت حسین دے باغ دیاں شاخاں ودی تڑے دی ہے کوئی شاخ 32 سالاں دی کوئی شاخ 18 سالاں دی ہائے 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 مومنین کرام کو جہان حسین دے پھول شاخانن نہیں پر ذہن حاضر کوئی نہ کچھ شاخانن جڑے دفتراں چ ویندے وے آفس چ ویندے وے گلدستے کھڑے ہوندن کدا بندے دا پروگرام بندا ہک پھول تڑیندن تساں پھول ہتھاں نال تڑیندے وے نا انسان ویندی جاتے ہتھاں نال پھول تڑیندے کربلا ایڈا مظلوم آوی مسلمان تلواراں نال حسین دے پھول تڑیندے اجرکم اللہ بڑے دردان عزادار بس ختم کراما تھوڑی انتظار مومنین کرام ہاں چڑھ پہ دہویں دری لٹ پہ گئی زہرا دے چمن تے بطول دے باغ دیاں کلیاں ٹرٹ ٹرٹ پیاں ڈھاندیاں ہن ایڈا مظلوم ای مالی حسرت نال ڈہدا رہے کوئی ہے جرا لفظاں کو سن کے روندا ہوئے ایڈا مظلوم ہے مالی اپنی اکھی دے نال اپنے باغ دیاں شاخاں تکدیاں ڈہدا رہ گئے الحمدللہ تسا سجے کھبے کلو بے نیاز ہو گئے تھوڑا ذہن بالکل مسائب والے پاسے حاضر ہو گئے مومنین کرام میں پہلا لفظ یہ پڑھدا شہادت دا دین ڈھل گئے فوج موک گئے دو بھیرا بچ گئے اگے حسین پیچھے عباس میں البنین دے بچڑے دی اکھاں چوں آنسو لڑدے ودن ریش جو ڈھاندے ودن زلفاں دے وچ خاک ہے دھیمے دھیمے جائیں لہجے جو ہولے ہولے حسین نال الوداع دے تے ہک مقام دینا عباس گل نہیں کیتی حسین دے قدم رک گئے جدا ہولے ہولے عباس آکھے مولا ہون میں کو موت دی جائے نوجوانو اے حسین دا صبر آوے جائیں عباس جائیں بھرا دے منہ چوں موت دا لفظ سنے ویندی جاتے غریب کربلا دے قدم رکن میں پچھا مڑ کے محبت نال البنین دے بچڑے دے چہرے تے حسین نگاہ لئیے فرمائے میرے پاسے وے دے رہو مومنین کرام میں 5 منٹاں یا 7 منٹاں وقت تھوڑی اپنی حسرت رہے ویسی رومن والی چلا اپنے غمج کدہ نہ رومیں قدم رکن تے پھرا آلے پاسے حسین ڈٹھے تے جیڑی گل کیتی ہے نا یہ جملہ تا میری قوم دے 5 سال دے بچے کل گھر کے جھک دی کمر آلے سارے جان دین مگر ہر سال مسئے ویندج پہ نمہ ہوں دے حسین قبضی زبان تے رون دی اکھی نال فرمین عباس انت صاحبو لوائی تو تا میری فوج دا جرنیل جدا لفظ جرنائل ہے نا نوجوانو جدا لفظ جرنائل ہے یہ میں عباس نے حسرت ہنگل منہ چپاتی ہے ہی کہاری سجے ڈٹھائے بے واری کھپے ڈٹھائے تے ادب دا سر جھگا کے ادھے مولا کیڑی فوج بچ گئی آئی مولا کیڑی فوج بچ گئی آئی جدا میں جرنائلہ اکبر ٹور گئے قاسم ٹور گئے مولا مہمان مارے گئے نے اتنی ایک صاحب کتاب نے جملہ لکھا ہے آخر سوال کرنے والا ہے حسین جواب دیتا ہے البنین دے بچڑے جواب کم اوکھا دیتا ہے عباس مولا کہڑی فوج بچ گئی ہے جنہ میں جرنائل آگو سنا نہ لیتا امام ہی نا
حسین چپ نہیں کیتی لکھا جواب دے کے آدھے غازی جے تک تو جین دے نا میریاں بھینا سکوں اللہ اکبر جے تک تو زندہ زہرا دیاں دھیاں سکون چہن عباس تیرے لہمن دے بعد میریاں بھینی دے امن سکون موقع ونن ازادارو کوئی عجیب منظرہ اچانک البنین دا بچڑا خیمہ دے اندر آئے نا مومنین حسین دی غربت تے کوئی ایک لفظ سناونا چاہدا ایک مخصوص خیمہ ہا جتا حسین لاشاں جمع کرے دا رہے وہ لاشاں چیندہ رہے دفنا من دا ویلا کوئی نہیں دفنا من دا ویلا اللہ اکبر لاشاں دا انبار جنہاں لٹھے نا البنین دے بچڑے تے اگلے خیمے دے اندر ازادار شرفا 70 یا 80 یتیم ہے خالی مشکن الخیمہ بھرا پی ہے عباس اچانک منظر ڈٹھے کوئی بچہ ٹھنڈی مشک ہاں اللہ کے ستا پائے کوئی بچہ اپنا رخسار ٹھنڈی مشک تے رکھی بھی ہے کوئی تار ریت دے اتے اپنی پیشانی رکھ کے ستا پائے اس ویلے پچھا مڑے تے حسین دبے کیا دے مولا لقد ذات صدری ہون میرا جگر پھٹ گئے مولا میرے نادان پیاس تو مردے پین میرے سامنے میرے جوانہ دے قاتل حس دے کھڑین مولا ہون میں زندگی کلو تھک پیا فرمین الفطلب لہا غلا الاطفال قلیلا من الماء انہا تساں واسطے پانی گھینا اجرکم علی اللہ ختم کرا تھوڑی انتظار بڑے دردانال رون والے آزادار مومنین کرام علماء دے کلم رک گئے ضمانت نال پیا اہدا علماء دے کلم رک گئے ای منظر کو لکھ دیاں زینب عباس کو ٹورا کینے ہا جس ویلے البنین دا بچڑا آئے گریے دیاں صدامہ 4 لفظ پیا پڑھدا سنے گریے دیاں صدامہ درد بھریاں آہماں چیک دے ہوئے بال پٹیں دے ہوئے پردہ دار خیمہ دے ستون ڈھاندے ہوئے نظر آئے علی دیاں دھیاں کو اپنے برکاں دے فکر پائے گئی بھینا چھوڑے نہا اجرکم اللہ ازادارو عباس نہیں ودا ٹردا عباس دا جنازہ ودا ٹردا ہے بس علی دیاں دھیاں دا آخری سلام کر کے عباس ٹورنے لگے نوجوانو 3 شہید ایو جہن یاد رکھے 3 شہید ایو جہن کہ جدہ ہر شہید سلام کرے ہاں نا بطول زادیاں دا حق تا نہیں میں گئے نا آزادار ہاں جدہ ہر شہید سلام کرے ہاں نا آخری تے گھوڑے تے سوار تھی ویا گھوڑا ٹر پوندا ہاں سید زادیاں روک میں دیا ہاں مگر 3 ایو جہن شہید جنہ گھوڑے تے چڑھ دیا نا گھوڑا ٹر دہا زہرا دیا دھیا نال بھج پوندیا ہاں انہاں چو ہک البنین دا بچڑا عباس جدہ عباس گھوڑے تے ٹورے نا زہرا دیا دھیا نال ٹور پوندیا ہاں میں چند قدمہ تے اللہ اکبر چند قدمہ تے گئے البنین دا لال یا کنڈھلے پاسو حقہ لئیے عباس روکوان اے میرے جملے نہیں علامہ علی نکی نکند جملے میں خود سنے ہن تو 150 نوجوانوں سڈن علی ہوئے زینب سنن علی ہوئے عباس جلدی دینا البنین دا بچڑا ایمیں زین تو زمین تے آئے جمیں اڑ دے پرندے نو تیر لگ دے رونیے زینب آدھیے پرے نکھر میرے نال مٹی تے بہوان جب البنین دا بچڑا مٹی تے بیٹھے جگر تے ہاتھ رکھے ازادارو ایویں بیٹھے زینب دے سامنے جویں نمازی تشہد تے بہدے اس ویلے علی آقا عباس دے دی بیاں تیرے کل وقت کوئی نہیں فوج موک گئی ہے کمینے گولیاں کھڑے مریندن میں کو ایک بچپن دی گل یاد آ گئی ہے عباس میرا بچپنا مدینے دا شہرہ میں باب علی دی جھولی جو بیٹھی ہمیں اچانک ہوا دا تیز جھونکا چل رہا میرے سار تو چادر ڈھال گئی آئی میرا بابا میرا سر چم دہا وقت میریاں گسنیاں تو کپڑا ہٹیں دہا میریاں گسنیاں دے بوسے گھن دہا آدھا ہی کنیواری تا رسیاں آمنے غازی میں سوچے دیا میں جد تائیں جائیں 18 بھرا جوان آئیں
او بھیڑ کیویں رسیاں پاشل اپنے غمج کا رہنا رہو ازادار اپنی آوازاں بلند کریں تے میں دکھیاں سترہ پڑھنا چاہدا بڑے سونے جملے پڑھنا لے پردن تڑپ کیا دیئی دسا ٹرا جو ہندیں سوڑیاں گلیاں چکی میں ٹرنا شرابیاں نال کی میں بولنے اپنے غمت کدان روح میں ازادار گھوڑے تے چڑھے امال بھرین دلال نیزے دنال رستہ بڑے داندے فوج بے سپہنوں ہٹیں داندے علی دے بچڑے نو جرد موقع ملے کنارہ صاف کیتے کچھ کٹن کچھ ہٹن عباس نے گھوڑا داخل کیتے مشک پانی دی بھریے گھوڑے دی واگ چھوڑیے نہ حیوان پیتے نہ عباس پیتے ازادارو ایک چلو پانی دا بھر رہے لوگ دن یاد یہ سکینہ دی پیاس میں یاد نہیں غازی دی وفات بعید ہووے عباس بھول منجے سکینہ دی پیاس وقت پوچھ میرے کنو سید زادہ غازی پانی چایا کیوں آئی آغا علی تبعی میں اندھے درس جبے کے کن نال سنا ہا انہا فرمائے غازی پانی نال ایک گہال کی دی آئی فرمے دن تینو شرم نہیں آدھا تو ٹھاٹھا مار کے پیا وعدہ ہے وان دیکھ حسین دیا دھیا علا تصدوین ہو دیا کرے اجرکم اللہ یک اپنے غمت گنان راون انہا فرمایا عباسہ کے چراغ خجالت نے بھی کشی تینو شرم نہیں آدھا تو ٹھاٹھا مار کے پیا وعدہ ہے ونج دیکھ غریب دیاں دھیاں الاتش دے وین ودیاں کریں دیاں جتنی دیر مشک بھری دی رہی ہے فوجاں جمع تھی دیاں رہی ہیں ہر پاسو حقہ لئی خیام اچ پانی نہ ونجے نتا جنگ ہر ویسوں ازادار ایڈا بہادر رہی امال بنین دا بچڑا جدا گھوڑا بہے رہے تلوار آلہ دی جرت نہیں جو غازی دے نیڑے آمنا نیزے آلہ دی جرت نہیں جو غازی دے نیڑے آمنا کہیں دے اندر طاقت ہے علی دلال دے سامنے آوے انہا ڈٹھے جو اساں تنیرے وانجنے سکدے انہا فوراً جنگ دی حکمت عملی بدلیے کمینہ عمر سادہ دے 4000 تیر انداز کٹھے مگا انہا ایک عباسہ نوجوان 4000 گوڑی زمین تے لگیے 4000 کمانہ کٹھے کھڑکیاں 4000 تیر عباس علی پاس آئے چلا کہیں دے مانی میں نہ مکن چلا کہیں دے مانی میں نہ مکن جی میں کربلا بطول دیا دھیاں دے مان مکن ازادار وفا دیکھ ساری زندگی اللہ میں عباس چاون والا ساری زندگی عباس دی وفا نو سلام کرنا والا وفا دیکھ غازی آندے تیر بدن تے جھلن مشک ہانال جلائیے کتنے سارے تیر کٹدا رہے جڑے نن نکل دے ترڑیں دا رہ گئے مشک بچیں دا رہ گئے عباس جھوک گئے مشک تے نقشہ بناوے کوشش ہی تیر میرے پہلو چ لگین مشک چ نہ لگین نوجوانوں میں کیڑے لفظ منظر بیان کرا میں مشک تے سایہ بڑائی ودہا دوے ہاتھ مشک چ پئی ودہا کنڈل پاسوں حکیم بن طفیل والا دعا مگئی دے بہی تے ہاتھ ترٹ پومنہا ای کمینے دوے ہتھا نال تلوار غازی دے سجے بازو تمہاری اللہ اکبر اجرکم اللہ
چل اپنے غمج کران روے وفا دے بازو جھنے مشک نہیں جھنی ہائے ہائے بازو جھنے تے مشک نہیں جھنی غریب نے مشک دے تسمے کھبے بازو چپاتے ہیں حوصلے نال اس گل پیا پردہ جو طلانی شہادت تے دہمی دی رات کہیں ازادار دی حسرت نہ راوے میں اپنی ربش تو ہٹ کے مسائب دیاں چاند 17 تلاوت کرنا چاہدا ازادار جڑا کھبے بازو جو مشک پاتی ہے اوے ہاتھ ترٹ پاویں ناؤں لین دے جس نے آ کے کھبا بازو تن نالوں چلا ہون غریب نے مشک دا تسمہ موہ چپاتا ہے کوشش تا کریں دا خیام تک پانی پہنچے ازادار میں کیا پڑھاتے تے کیا سننا ہے بازو کٹائی ودہا سار جھکائی ودہا حرملے دے ہاتھ ترٹ پومن ترائے نوکا لطیر غازی دی آنکھی جمارس تیری آنکھی چکنڈا لگے تو ہاتھ نال کٹ دیں میں تیرے کل پوچھ دا جدی آنکھی جتیرا بازو کوئی نہ اللہ اکبر اللہ اکبر ایڈی گرمی دے لوگ اپنا کوئی نہیں رون دے یقیناً تیرا بڑا تعلق ہے آل محمد گھرانے دے نال ازادار تیری آنکھی چ کنڈا لگے تو میں ہاتھ نال کر دے آئیں اللہ واسطے دسا جب بازو کوئی نام تے آنکھی چ تیرا کتب مقاتل اللہ نے میں لکھے غازی زانو بلاد کی تل زانو ادنالا کچھ تیر کڑے رات وحدی ودی آئی ہائے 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 ریش چ خون دے قطرے پہ وحدے ہیں مگر غازی دے حوصلے نہیں مکے کوشش کریں درے متا سید زادیاں تک پانی پہنچے حوصلے کس ویلے مکین جدا جھکے سارج کمینے وزنی گرز مارے عباس دا سر 4 ٹکڑا تقسیم ہو گئے اللہ میں جھکن پڑے گئے حد اکبر دا بابا میرا آخری اجرکم اللہ چل اپنے غمت کرانا رہو ازادارو جنا علم حلدہ رہے حسین دے قدم ہک جگہ تے کوئی نہ جی میں علم جھک دہا غریبوں میں جھکائیں دہا جی میں حسین ترشاہ کو جھک دہا بھینیوں میں دہ دیا حال شاءاللہ اپنے غمج کرانا رو میں جنا جارے صاحب کو سنہا صفحہ دریش جارے صاحب پڑھ دیان ہر شہید شہادت ہی کسرا ہر شہید شہادت ہی کسرا ہکو امال بنین دلالے جیدی شہادت ہک نہیں دو نہیں ترائے اثر کٹھے ہائن فرمیدن پہلا سر کربلا دے یتیمات ہوئے جدہ علم جھکے یتیمات جام جھان گئے میں تو کوشش کریں دا بھی آج کوئی ازادار خالی نہ مانگے ازادار پہلا سر کربلا دے یتیمات ہوئے جتنے یتیم انتظار جکھنے ہیں امیدہ موک گئیا پوچھ میرے کل دوجہ اثر کہہ دیتے ہوئے اللہ کروڑا رحمت نازل کرے جڑے سے پڑھ دین دوجہ اثر غریب کربلات ہوئے انہوں غازی لپے حسین دے دوئے ہاتھ کمر تے آئین ادا علان انکا سر زہری میڈا اللہ میڈی کمر توڑ گئی ہے سوائے مظلوم دے بے کہیں ہم بجنے رو فرمیدین علان ان کا سر زہری ہے وہ میرا اللہ میری کمر ٹوٹ گئی ہے وقلت حیلتی پہلی دفعہ سرے کی جو ترجمہ ان لفظاں دا میں کیتا ہے
جگر پھٹ دیا دے میرا اللہ میرے مان موک گئے تو دے ساجدہ عباس جیاں بھرا لے انہیں مان بھج میں دن پوچھ میں دیکھنو سید زادہ غازی دی شہادت تریجا اثر کہندے تے ہویا ہے جارہ صاحب فرمے بیان تریجا اثر کربلا دے پر دادارات ہویا ہے اکبر لطھا دیانوا اکبر قاسم لطھا دیانوا قاسم جدہ البنین دے بچرا جھے بی بی نیا خوا عباسا ادیانوا